الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ صلی اللہ علیہ وسلم وذریاتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین والا آلکا وصحابکا یا رحمت للعالمین حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد حضرات دی وقار عظیم المرتبت مسلمان ساتھی ہو ذقاد شریف دا آخری جماعت المبارک اللہ تعالیٰ اس بابرکت دن دا صدقہ کشمیر، بوسنیا، چچینیا، عراق، فلسطین، شام، غزہ تے برما دے مسلمانہ دی اللہ غیب دے خزانے اچھو مدد فرمائے دوران خطبہ قرآن کریم چو چند سارے کلمات طیبات حصول برکت واسطے تلاوت کیتے نے اس دے ضمن دے اندر میں اپنی گزارشات تسا نیک لوکاں دے ذہن نشین کرنی ہے اللہ کریم حق بیانی دی اور اس دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے نماز تقریباً ہر بندے نو زبانی یاد ہے اگر نماز دے نال نال نماز دا ترجمہ یاد ہو جائے تے سونے تے سہاگا ہے
پھر بندے نو نماز پڑھدیاں پتہ لگدا رہندا ہے کہ میں اپنے رب نال کیڑی کیڑی گل پیا کرنا وا۔ حضرات بندہ مومن دنیا نو چھوڑ کے اللہ دے حضور وضو کر کے نماز واسطے کھڑا ہوندا ہے، ثنا پڑھدا ہے، اودیاں حمداں بیان کردا ہے، اللہ دا ذکر کردا ہے، سورہ فاتحہ پڑھ کے اودیاں حمداں بیان کردا ہے، صفت و ثنا، اودی مالکیت دا تذکرہ اور صراط مستقیم دے رستے دی متلاشی دی عرض نامہ اللہ دی بارگاہ چ عرض کردا ہے، روزے جزا دا تذکرہ، دو چار قرآن دی آیات یا سورت پڑھ کے بندہ مومن رکوع کر کے آندا ہے سبحان ربی العظیم، میرا پاک پروردگار ہوئے جڑا سب تو وڈا عظیم ہے۔ اے دوواں پکھیاں دے منہ میرے وال نہ ہون، ادھر ہی رکھو، میرے وال نہ ہوا۔ حضرات پھر بندہ مومن سجدہ کردا ہے۔ ایک گل یاد رکھو، سجدہ اس بندے دا ہے جیڑا زمین دی سختی نو نک دی ہڈی نال محسوس کرے۔ اے جڑا نرم ماس ہے نا بالکل اے پھس جانا چاہیے زمین اتے سجدے دی صورت وچ۔ حضرات اے پیشانی تے نک دو چیزاں زمین اتے چہرے دیاں ہوندیاں نے۔ بڑی مشہور گل ہے کہ پیشانی جڑی ہے عزت دی نشانی ہے، اور ایک کہاوت ہے اساں فلاں کام نہ کیتا تے ساڈا نک نہیں رہندا۔ اے دا مطلب ہے کہ نک بھی عزت دی نشانی ہے۔ اے پیشانی بھی عزت تے نک بھی عزت، اے عزت دیاں نشانیاں نے۔ اے ساریاں عزتاں بندہ زمین اتے رکھ کے آندا ہے ویکھ لے تو ہی عطا کیتیاں نے، تے میں کسے بندے اگے چکا کے تے بندے دی تعریف نہیں کر رہا، تو عزتاں دتیاں نے تے تیری بارگاہ چکا کے تے تیری ہوئی گل کر کے کہہ رہا سبحان ربی العالی۔ بندہ مومن پھر تحیات دی شکل جو بیٹھ دے، اللہ دا میرے بندے ہن ٹینشن ہو کے بہ جا، اٹھنا بھی نہیں، چکنا بھی نہیں، رکوع بھی نہیں، سجود بھی نہیں، ٹینشن ہو کے بہ، ادب دے تقاضے کر پورے، تے نظرہ رکھ جولی دے وچ۔ یا اللہ ہن بڑے ادب نال بیٹھن دا حکم دے رہے ہیں، اپنی واری آئی تے نہ کھلو کے بھی میریاں صفتاں بیان کرو، رکوع چ بھی میری صفات بیان کرو، سجدے چ بھی میریاں ہی گلاں کرو تے میری صفات بیان کرو۔ ہن بڑے ادب دے تقاضے پورے کرا کے آنا ہے کہ نظرہ چولی چ رکھو تے ادب دے تقاضے پورے کرو۔ یا اللہ ایڈے ادب نال بٹھان دی وجہ کی ہے؟ فرمایا تو میریاں صفتاں بیان کر کر کے زبان کر لئیے پاک، تیرے خیال بھی پاک ہو گئے نے، سوچ بھی پاک ہو گئی ہے، تصورات بھی پاک ہو گئے نے، دل بھی پاک کر لیا ہی، ہون تیری زبان اس قابل ہو گئی ہے کہ تو پاکی میری بیان کر کر کے زبان پاک کر لئیے۔ ادب نال تینو تاں پیا بہانا کیونکہ تو ہن میرے محمد نو سلام نہیں کہنا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ السلام علیہ قولی تے فعلی عبادات دا ذکر کر کے تحیات للہ والصلوات والطیبات، ایک قولی تے فعلی عبادات دا ذکر کر کے یا اللہ میریاں قولی فعلی عبادات تیرے واسطے، عجز و انکسار تیرے واسطے، اٹھنا بیٹھنا چکنا تیرے واسطے۔ السلام علیکہ ایھا النبی، یا نبی اللہ تواڈے تے سلام ہوئے۔ بعض لوگ ساڈے تے فتوے بھی لاندے نے کہ سنی مشرک نے اے اذان تو پہلا تے اذان تو بعد صلات پڑھ دے نے، اے نہیں پڑھنی چاہیے۔ میں کہا کیوں؟ آندا دے وچ لفظ یا ہوندا ہے، تسی حاضر سمجھ دیو نبی نو،
کس طرح تسی سلام حاضر نو کر دے ہو تے حاضر ہے ہی نہیں. تو میں کہا مولوی جی تسی بھی کر دے ہو, اسی کلے نہیں کر دے, تسی بھی کر دے ہو. آندا نہیں اسی نہیں کر دے, اساں کدی اذان تو پہلا اذان تو بعد اے صلاۃ پڑھیا ہی نہیں جڑا تسی پڑھ دے ہو. الصلاۃ والسلام علیکا, ایک کاف ضمیر حاضر دیئے. تے میں کہ مولوی جی نماز وچ جڑا وے السلام علیکا اے بھی تے کاف ضمیر حاضر دیئے نا. تے مولوی جی تسی بھی حاضر نو سلام کر دے ہو, اسی بھی حاضر نو سلام کرنے ہاں. فرق صرف ہے وے تسی چپ چپ رہ کے سلام کر دے ہو, اسی ذرا نماز دے وچ خاموشی نال بھی کرنے ہاں. تے اذان تو پہلا تے بعد وچ تے اگے پیچھے اپنی محبت وچ اچھی آواز نال اس لئی کرنے ہاں تاکہ لوکاں نو پتہ لگ جائے کہ جو ساڈے اندر ہے وہی ساڈے باہر ہے, جو ساڈے باہر ہے وہی ساڈے اندر ہے. السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علینا والا عباد اللہ, سارے پڑھو عباد اللہ. اے صالحین نو بھی سلام ہے. اے صالحین کون نے؟ لوکاں تے ایک سلام دا رولا پائے ہے. اے صالحین کون نے؟ اللہ آندہ ہے ملا ملوانیاں تے میرے مصطفیٰ تے سلام تے رولا پایا سی نا, جے نہ سارے مولویاں کھلوں میں اپنے ولیاں صلحانو سلام نہ کراواں تے منو محمد دا خدا کنے کہنا ہے. اے صالحین پتہ کون نے؟ اے تمام صحابہ نے, تمام تابعین نے, تمام ائمہ مجتہدین نے, اے تمام اولیاء کام. اے داتا صاحب دی گل ہے, اے خواجہ معین الدین چشتی اجمیری دی گل ہے, اے اعلیٰ حضرت گولڑوی پیر مہر علی شاہ دی گل ہے, اے تاجدار بریلی حضرت شاہ امام احمد رضا بریلی دی گل ہے. اوے لوگو اے شاہ شمس تبریز دی گل ہے, امام ولی الحق سیال کوٹی دی گل ہے, اے الحاج ابو داؤد محمد صادق دی گل ہے. اوے لوگو اے صالحین کون نے؟ اے حضرت پیر مکی تے مائی رابعہ بصری دی گل ہے, اے جلے لال سخی شباز کلندر حافظ محمد عثمان مروندی دی گل ہے. تمام صلحانو سلام. پھر درود شریف, درود ابراہیمی. کو میری ونڈ دی تو سمجھ آ رہی ہے نا؟ کو پریشانی ہے تے موضوع بدل لینے ہیں. اچھا پھر ایک دفعہ اچھی آکو سبحان اللہ ہے. حضرات توجہ ہوئے, درود ابراہیمی برکتاں دی دعا تے درود شریف حضرت ابراہیم علیہ السلام تے, ابراہیم علیہ السلام دی آل تے, حضور پاک تے حضور پاک دی آل و اولاد تے. اچھا اے قیام تو لے کے اختتام تک بندہ قیام, رکوع, سجود, تسبیحات, حمد, او دیاں شانہ, او دا ذکر, او دیاں شانہ بیان کردہ رہندہ ہے. تے پھر درود بھی پڑھ دے حضور تے, حضور دی آل تے, حضور نو سلام عرض کردہ ہے, صالحین نو سلام. درود شریف پڑھ کے تے جدو بیندہ ہے تے اینڈ تے پہنچیا ہوندہ ہے تے اللہ آندہ میرے بندیا یہ تو اینی مزدوری کیتی ہے, کدی اٹھے ہیں, کدی چکے ہیں, کدی بیٹھے ہیں, تے اینی مزدوری کیتی ہے, یہ دی اجرت نہیں لینی یا اللہ لینی ہے. تے فرمایا اے ایک دعا ہے, اے منو بڑی پسند آئی ہے, اے میرے پیغمبر ابراہیم علیہ السلام نے منگی ہے. اگلے مہینہ تذکرہ ہونا ہے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دا. فرمایا میرے پیغمبر ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے, تے تمہیں میرے کو لے دعا مانگ منگنی تمہیں قبول میں کرنی ہے, تیرے حق وچ ہی نہیں, تیرے والدین تے مومنین دے حق وچ قبول کر لانا. اے تو دعا میرے کو مانگ. اللہ نو حضرت ابراہیم علیہ السلام دی دعا اتنی پسند آئی, اللہ نے قرآن وچ بیان کر دیتی. حضور نو پسند آئی, حضور نے نماز وچ رکھ چھڈی ہے. ایتھے ایک گل کرنا چاہنا اپنے عقیدے دی ترجمانی واسطے. میں کوئی عالم نہیں, کوئی فاضل نہیں, نہ ہی میں کوئی اپنے نال لفظ مولانا, علامہ, مفتی لگانا پسند کرنا.
کوئی لگائے بھی تو انہوں بھی منع کرنا. میرے نام نال بعض بندے پیر بھی لکھ دیندے نے, انہوں نے بھی منع کرنا. میں تے صرف علماء حق دے قدماں نال لگن والی جُتی جڑی ہے نا انہوں سیدھا کرن والا نوکر تے غلام ہاں. بس او جڑیاں چند گھڑیاں خدمت دا موقع لبیا ہے او دے صدقے مینوں ذکر مصطفیٰ کرن دا ول آ گیا ہے. اس حوالے نال میں اپنے عقیدہ دی ترجمانی کرن لگا. حضرات بعض لوگ حضرت ابراہیم علیہ السلام تے ماشاءاللہ حضرت ابراہیم علیہ السلام دے اتے تبصرہ کر دیاں ذکر کر دیاں اے اگلے مہینے ہر مسجد وچ حضرت ابراہیم علیہ السلام دے تذکرے چھڑنے نے. جڑے لوگ اے گل آندے نے کہ حضرت ابراہیم علیہ السلام دے والدین بت پرست سن, مشرک سن, بتاں دی پوجا کردے سن, اس صرف اس گل دا جواب دین کہ جے بت پرست سن تے رب نو اے دعا قبول کر کے قرآن وچ رکھن دی لوڑ کادی سی؟ میرا خیال ہے تو انہوں سمجھ نہیں آئی. جے او بت پرست سن تے رب نو ابراہیم علیہ السلام دی دعا والدین انہاں دے حق وچ قبول کر کے قرآن وچ رکھن دی لوڑ کادی سی؟ تے جے بت پرست سن تے مصطفیٰ نو نماز وچ رکھن دی لوڑ کادی سی؟ اے دعا ابراہیم علیہ السلام دے والدین دے ایمان دی دلیل ہے. سنو دعا رب کائنات نے اپنی پاک پاکیزہ کتاب قرآن کریم کے اندر رب کائنات نے اعلان فرمایا. اللہ فرمانا ربنا اغفر لی والی والی دیا والی والی دیا والی والی دیا والی مومنین یوم یقوم الحساب. اللہ دا قرآن اعلان کر رہی ہے بندہ مومن دوران نماز دعا مانگ رہی ہے. کائنات لیو ہونے دا ترجمہ سماعت فرما لو. ربنا اغفر لی اے سیغہ واحد کلے بندے دی گل ہے. اللہ تو میری مغفرت فرما, اللہ تو میری بخشش فرما. اے لوکاں اگے اللہ اعلان فرما رہا ہے دعا منگی جاؤ والی والی دیا والی والی دیا. تسی بھی ذرا لب کھولو تے پڑھو ذرا قرآن دے لفظ والی والی دیا والی والی دیا وللمؤمنین یوم یقوم الحساب. رب کائنات نے فرمایا تسی میرے کلے دعا منگو ربنا اغفر لی, اللہ تو میری مغفرت فرما. والی والی دیا, اللہ تو میرے والدین دی مغفرت فرما. وللمؤمنین یوم یقوم الحساب, اللہ کلکم مومنہ دی بخشش فرما. اے مولا یوم حساب سب دی بخشش فرما. کائنات لیو ہون ذرا قرآن نو سمجھ دے جانا. ربنا اغفر لی سیغہ واحد جدو میں نماز پڑھا میں اپنی گل کراں گا, تسی پڑھو اپنی گل کرو گے, لیکن جدو اگلا جملہ بولو گے والی والی دیا اے سیغہ جمع دا ہے تے جمع دا آغاز دو تو نہیں ہوندا, جمع دا آغاز تین تو ہوندا ہے. اے دا مطلب ہے صرف ماں ہی نہیں باپ ہی نہیں وچ دادا بھی ہے دادی بھی ہے وچ نانا بھی ہے نانی بھی ہے. اوے لوکو عرب وچ ٹر جاؤ لوگ اج بھی بابے نو چاچا کہندے نے. اے دا مطلب ہے وچ چاچا بھی ہے چاچی بھی ہے. رب فرماندا تیرے جنے ماپے والے رشتے نے انہاں واسطے دعا منگنی تیرا کم ہے. انہاں دے حق وچ قبول کر لینی اے محمد دے خدا دا کم ہے.
اچھا اللہ آندا تسی دعا منگو سارے واسطے تو تسا والی والی دیا جو کہہ دیتا ہے. بعض لوگ آندے نے مرن تو بعد دعا نہیں پہنچ دی. میں کہ کیوں نہیں پہنچ دی؟ آندا ویکھو جی مردہ مر گیا بندہ دنیا تو چلا گیا مردہ ہو گیا وہ ہاتھ کام نہیں کردے اکھاں کام نہیں کردیاں کان کام نہیں کردے منہ دے سوراخ بند ہو گیا اکھاں دا سوراخ بند کناں دا سوراخ بند تے تہاڈی دعا کیڑے سوراخ دے رستے اندر جاندی ہے؟ میں کہ مولوی جی ابے دا جنازہ مرن تو پہلاں پڑھ دے ہو کہ مرن تو بعد؟ آندا مرن تو بعد. میں کہ میت اگے رکھ کی آندے ہو؟ آندا اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا. میں کہ مولوی جی تسی تے ساریاں واسطے جڑے میت واسطے تے دعا تواڈے منہ چ سب تو پہلا نکلی پھر جڑے حاضر نے جڑے غائب نے تسی تے سارے مومناں واسطے دعا کری جا رہے ہو جڑے پہلا ٹر گئے جڑے مگروں ساریاں واسطے دعا کری جا رہے ہو. مردہ تواڈے اگے پے آ اودے جو بھی منگ چھڑی جے. آندا آہو منگنی نہیں کہ میں کہ کیڑے سوراخ دے رستے اندر پہ جاندی ہے؟ اندر نہیں میں اصل چ گل کر رہا قبر بند کرن تو بعد دی. چشتی صاحب جدو دفنا دیتا جائے تو تسی جدو گھر جا کے پھوڑی پا کے دعا منگ دے ہو قبر دے سوراخ بند ہو گیا ہے تے تہاڈی دعا کیڑے سوراخ دے رستے اندر جانی؟ میں کہا مولوی جی تہاڈے والد صاحب ہیں؟ آندا نہیں فوت ہو گئے نے. میں کہا ماں؟ آندا ماں ہے. میں کہا دادا دادی؟ آندا فوت ہو گئے نے. میں کہا نانا نانی؟ آندا تے بڑے بچپن چ میں بچپن چ سو میں ویکھے بھی نہیں چلے گئے نے ہوش ہی نہیں سی مینوں. میں کہا اچھا تایا تائی چاچا چاچی؟ آندا بھی فوت ہو گئے نے صرف ماں ایک بچ گئی. میں کہا ماما کوئی مامی؟ آندا بھی فوت ہو گئے. تے میں کہا مولوی جی نماز وچ جھوٹ نہ بولیا کرو. تسی گل دی تے تک نہیں گئے تسی شیر پہ لب دے ہو. میں تو انہوں عقیدہ سنا کے تواڈی زندگی سوارنا چاہنا تاکہ تواڈے وچوں کسے ایک دی زندگی بھی سمر گئی او تواڈا ایمان کامل ہو گیا قبر میری بھی ٹھنڈی ہو جانی ہے. لیکن توجہ دیا جے میں کہ ملا کی نماز وچ جھوٹ نہ بولیا کرو. آندا نماز تے وچ جھوٹ دی اسی. میں کہ ہاں بالکل. آندا وہ کس طرح؟ میں کہ جدو نماز دے اختتام تے پہنچ کے آندے ہو والی والی دیا والی والی دیا اللہ میرے والدین دی بخشش فرما. تے میں کہ تواڈے والد صاحب دا بھی انتقال ہو گیا ہے تواڈے نانا نانی سس سسر دادا دادی تایا تائی چاچا چاچی تواڈے ماں پے والے سارے رشتے فوت ہو گئے نے. ایک تواڈی ماں بچ گئی ہے تے سیگا جمع دا ہے. تسی ایتھے والی والی دیا نہ پڑھیا کرو. آندا کی پڑھیے؟ میں کہ تسی پڑھیا کرو ربنا اغفر لی اللہ میری مغفرت فرما و اللہ میری ماں کی مغفرت فرما. السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ. میں کیا تواڈے تے سارے قبراں چ ٹر گئے نے. ایک ماں بچی ہے مردیاں نو ثواب پہنچدا نہیں مردیاں نو دعا جاندی نہیں تے تسی انہاں واسطے جمع دا سیگا والی والی دیا اے وی جمع دا سیگا ولی مومنین اے وی جمع دا سیگا ہے. تے میں کیا تسی یہ دوویں بیان نہ کریا کرو. آندا تسی نہیں منگ دے. میں کیا ہاں ملا اسی منگنے یہاں اسی کسے پیر کے نہیں منگ دے اسی پاک محمد خدا اگے پہ منگنے رب فرماندا ہے کائنات دلوں کو تواڈے والدین مومنین چاہے قبراں وچ نے چاہے گھراں وچ نے او لوکو دعا منگنا تواڈا کم ہے انہاں دے کھاتے پانا اے محمد دے خدا دا کم ہے. اللہ اچھا بڑی اہم ذمہ داری نال ویسے گفتگو کر رہے ہیں
اپنی ریسرچ دے مطابق حضرات دعا منگن والا بھی مومن ہونا چاہیے تے جدے واسطے منگی جائے وہ بھی مومن. سنیاں تے گل ہے وابیاں تے نہیں دیوبندیاں تے نہیں. تسی تکو جدے کروں جنازہ نکلے جدہ بھی نکلے والد دا والدہ دا مومن کوئی بھی فوت ہو جانا ہے یا کوئی غیر مسلم فوت ہو جانا ہے او دے گھر والیاں نو زیادہ پتہ ہے اے مومن مریا ہے کہ غیر مسلم مریا ہے. ٹھیک کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں؟ اے کئی عیسائی جڑے نے وہ کلمہ پڑھ چکے نے لیکن انہوں نے بھرا اجے تک بھی عیسائی نے بہنا اجے تک بھی عیسائی نے. کئی ہندو کلمہ پڑھ چکے نے انہوں نے عزیز و اقارب رشتہ دار اجے تک ہندو دے ہندو ہی نے غیر مسلم نے. کئی گھراں وچ ایسے مسلمانوں دے گھراں تے سارے مسلمان نے نا تے جنہاں دے گھروں ایک ایک دو دو پیس ٹوٹا تے انہیں سرکار دی غلامی اختیار کیتی اللہ تعالیٰ انہوں نے استقامت عطا فرمائے. انہاں گھراں وچ گھر والے نو زیادہ پتہ ہے مرن والا مومن مریا کہ بے ایمان مریا. تسی جدو کسے وال فاتحہ پڑھن جاؤ پہلا پتہ لا لیا کرو دعا مانگدا ہے. تسی نہیں سمجھے گل دی تہ تک نہیں تسی گئے. پہلا پتہ کرو گھر والا دعا مانگدا ہے. جے گھر والا آپ مرن والے واسطے دعا منگے تے پھر سمجھ لو وہ کہ مرن والا مومن مریا ہے. تے جے دعا گھر والا ہی نہ منگے تے پھر سمجھ لو مرن والا بے ایمان مریا ہے. اینی کو گل سی صرف. تے جے گھر والا ہی نہ منگے سمجھ آ رہی ہے؟ جے گھر والا ہی نہ منگے سب تو پہلی گواہی کی دی ہونی ہے گھر والے دی. تے جے گھر والا ہی نہ منگے تے اسی تسی کیسے منگ سکنے ہیں؟ گھر والا گواہی دے مومن مریا تے اسی بھی منگن نو تیار ہے. تے جے گھر والا ہی گواہی نہ دے قرآن بھی آندا تے فرمان بھی آندا دعا مومن واسطے وے. لوگ آندے نے دعا نہیں پہنچ دی. میں کیا ملا جی ایزی پیسہ کراچی پہنچ جاندہ ہے. اے ملا جی ہن آن لین سارا سرکٹ ہے لکھاں میل دور. ہن جنابے والا برطانیہ دے علاقیاں وچوں پیسے ٹرانسفر کرنے ہون پاکستان پہنچانے ہون منٹا سیکنڈاں دی گیم ہے. رب فرماندا اے لوکاں اے بندے نو عقل سلیم میں عطا کی دیئے. خالق مہواں مالک مہواں رازق مہواں لم یلد ولم یولد شان میری ہے. کائنات لیو تو انو بندے دی سائنس تے یقین کائنات لیو بندے دی سائنس تے یقین لکھاں میل دور پیسہ ٹر بھی جاندہ ہے آ بھی جاندہ ہے. تو انو اپنے رب دے اینا بھی یقین نہیں رہا کہ جدو میرا بندہ منو اپنا خالق من کے مالک من کے حاکم من کے ہاتھ چک کے قرآن دے چند سپارے پڑھ کے میری بارگاہ یا چند سہورتاں پڑھ کے آندا اے مولا میرے پڑے کلام دا سواب میرے والدین چاچے بابے تائے دادے نو عطا فرما. رب کہندے بندے دی سائنس تے یقین رکھنا تینوں اپنے رب دی قدرت تے یقین نہیں رہا. اوے لوگو جدو بندہ میری قدرت تے یقین رکھ کے دعا کردا ہے کہ میں 7 فٹ دی قبر دی مٹی دے تھلے تک اپنے بندے دی دعا نہیں پہنچا سکدا. او کائنات اے دعا منگنا تواڈا کم ہے چاہے گھراں وچ ہون یا قبراں چ ہون. شرط وے ہون مومن تواڈیاں دعاواں پہنچانا اے محمد دے خدا دا کم ہے. اللہ زندہ باد زندہ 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 باد. حضرات ہن آؤ ذرا
سرکار دی بارگاہ اگے تے قرآن دے حوالے نال میں چند ساریاں مروزات عرض کیتیاں ہن فرمان دے حوالے نال ساڈا عقیدہ ہے اللہ دا قرآن تے حضور دا فرمان اے ذہن چ رکھنا ہے اللہ دا قرآن میں تانوں سنایا سنو ذرا میرے مصطفیٰ دا فرمان صحابہ کرام حضور دی بارگاہ تشریف فرمانے تے میرے کریم نبی خطاب فرما رہے ہیں تے میرے کریم نبی نے فرمایا میرے صحابہ جنہ دے والدین با ایمان دنیا تے چلے گئے نے او جمعے دے جمعے اپنے والدین دیا قبراں تے جایا کرو تے قبراں تے جا کے قرآن پڑھو دعائے مغفرت کرو قبراں تے جا کے دعا کرو تے اللہ تعالی پورے ہفتے دے تواڈے گناہ معاف فرما دے گا صحابہ نے جدو سرکار دا خطاب سنیا تے مجمع وچ ایک غلام اٹھیا ہے عرض کردہ سونیا ایک سوال عرض کرنا چاہنا اجازت ہوئے سرکار فرمایا بیان کر غلام جنابے والا اکھاں نم تے آندا سونیا میں عرض کرنا چاہنا تساں فرمایا جمعے دے جمعے والدین دیا قبراں تے جاؤ تے جا کے قرآن پڑھ گئے دعائے مغفرت کرو اللہ پورے ہفتے تے گناہ معاف کرے گا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور میں چھوٹا جا سا حضر من ہوش نہیں سی آیا کہ میرے باپ کا انتقال ہو گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم منو اپنے باپ کے کفن دفن جنازگاہ جنازے قبرستان دی خبر ہی کوئی نہیں حضور جے چند ماہ گزرے میرے باپ کا انتقال ہویا حضر من ہوش نہیں سی آیا کہ میری ماں دا بھی انتقال ہو گیا حضور منو اپنی ماں دے کفن دفن جنازگاہ جنازے قبرستان تے قبر دی اج بھی خبر کوئی نہیں غلام نے سوال کر کے روئی جا رہی ہے ادھر غلام رو رہی ہے ادھر میرے مصطفیٰ دی اکھاں وچ آنسواں دی قطار لگ گئی ہے آنسو جنابے والا میری سرکار دے نکل آئے نے غلام دیا سسکیاں بج گئیاں کائنات علیو تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کی دی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور غلام نے سوال کیتا ہے حضور تسی سن کے رون لگ بے ہو آخر آنسو بہان دی وجہ کی ہے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ گل نے اپنے بچپن دی کی دیئے پر میں محمد نو اپنا گزریا ہویا اج ویلا یاد آ گیا ہے اے صحابہ اے تے چھوٹا جیا سی اے دا باپ دنیا تے چلا گیا اے دی ماں دنیا تے چلی گئی کائنات علیہ میرے کریم نبی نے فرمایا صحابہ میں ہجے اپنی ماں دے شکم اطہر دے اندر سا میرے والد گرامی چلے گئے میں طیبہ طاہرہ آمنہ دے شکم اطہر دے اندر سا کہ میرے والد گرامی جناب عبداللہ بن عبد المطلب چلے گئے اے صحابہ میں یتیم پیدا ہویا اللہ نے منو در یتیم بنا کے گلیا ہے تے صحابہ 6 سال دی عمر سی میری تے مقامی ابوا میری ماں بیمار ہو گئی تے جدو میری والدہ بیمار ہو گئی میری ماں دیا چند ساریاں سہیلیاں میری ماں دے قریب جمع سن تے میری ماں دے چہرے دا بدل دا رنگ ویکھ کے بیماری دی وجہ تو آندیاں نے آمینہ تیرے چہرے دی رنگت بھی دستی ہے تو چند گھڑیاں دی مہمان ہے آمینہ تیری بیماری بھی دستی ہے تو چند گھڑیاں تو بعد آگے مفارقت دے جانے آمینہ تیرے چہرے دی رنگت بھی دستی ہے ہونی تیرا انتقال ہو جانے آمینہ تیرے چہرے دی رنگت بھی دستی ہے ہونی تیرا وصال ہو جانے حضور فرماندے نے میری ماں دیا سہیلیاں نے آکھیا اے آمینہ جدو تو دنیا تو چلی جائے گی چند دنوں تو بعد آمینہ تیرا نام و نشان مٹ جانا
حضور فرماندے نے میری ماں نے جدو ماں اپنی سہیلیاں دیا گلاں سنیاں میری ماں دی اکھاں نم ہو گئی میری ماں رون لگ پئی تے جدو میری ماں روئی حضور فرماندے نے میں ماں دی سرہانی کھڑا سا تے میری اکھاں وچوں بھی آنسو نکل آئے میری ماں نے میرے ول ویکھیا تے ویکھ کے میری ماں نے مینوں بازو تو پکڑیا میری ماں نے مینوں اپنے سامنے کر لیا قریب کر لیا میری ماں نے مینوں سینے نال لا لیا تے میری ماں سینے نال لا کے میں محمد نال پیار فرمان لگ پئی تے میری ماں نے آکھیا نہیں سہیلیا میں محمد چھڈ کے چلی قیامت تک محمد دا ذکر بھی ہوندا رہنا ہے ایدی وجہ دے نال ایدی مائی آمنہ دا ذکر بھی ہوندا ہی رہنا ہے کائنات علیہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ماں تے پھر ماں ہی ہوندی ہے اے والدین دا رشتہ اولاد واسطے بطور نعمت ہے والدین بطور نعمت نہیں کائنات علیہ لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہسٹری پڑھو میرا نبی تے اپنے والدین واسطے بھی رحمت ہے اللہ اکبر کبیرہ سنو ذرا میرے مصطفیٰ کریم دیا کا جانسو جاری نہیں کہ حضور نے فرمایا صحابہ مقام ابوا دے وادی وچ ایسے مقام دے جدو میری ماں دے آنسو نکلے کہ میری ماں نے میرے نال پیار فرمایا کہ ام ایمن نو مخاطب کیتا تے حضور نے فرمایا نی ام ایمن جی جناب آمنہ حکم ہوئے کائنات علیہ حضور فرماندے نے میری ماں نے آکھیا ام ایمن منو محمد بڑا محبوب ہے منو بڑا عزیز ہے کائنات علیہ پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرماندے نے میری ماں کہن لگی ام ایمن مینوں بڑا محبوب ہے تو اے دا خیال رکھی میں ان قریب جان والی میں ان قریب دنیا تے رخصت ہونا لیا میرے محمد دا خیال رکھی حضور فرماندے نے او صحابہ اج بھی جدو ام ایمن میرے سامنے ہوندی ہے مینوں او وادی دا نقشہ یاد آ جاندا ہے مینوں ماں دے نال گزرے ہوئے لمحات یاد آ جاندے نے ماں نال بیتیا ہویا وقت مینوں یاد آ جاندا ہے مینوں او گلاں یاد آ جاندیاں نے کائنات علیہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ رعایت غلام دے سوال دا جواب ان والدین دیا قبران دا نہیں پتا انو قبرستان دا نہیں پتا انو انہ دیا قبران دی خبر ہی کوئی نہیں اے چھوٹا جی آسی ہے والدین دنیا تے چلے گئے نے صحابہ اگر والدین وچوں ایک فوت ہویا تے انہاں دی قبر دی خبر نہیں ہے مسلمان تے پھر کسے مسلمانہ دے قبرستان پر جاؤ ایک فوت ہویا تے ایک لکیر لالو دو میں ٹر گئے نے
سمجھو تواڈے والدین دیا قبراں نے تے جے جان چکے نہیں تے اپنے مقام تے رہ کے انہاں واسطے قرآن پڑھ کے دعائے مغفرت کرنا تواڈا کم ہے تے انہاں دی مغفرت کرنا تے تیرے گناہ معاف کر دینا اے پاک محمد خدا دا کم ہے صلی اللہ علیہ وآلہ۔ حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور اللہ نبی علیہ السلام نے فرمایا قبرستان جاؤ پر شرط وے والدین ہون مومن۔ کنہ دیاں قبراں تے جانا ہے؟ مومنہ دیاں قبراں تے، بھئی مانا دیاں قبراں تے جان دا حکم نہیں۔ حضرات توجہ ہوئے اس زمن ایک گل میں تنوں ہور سنا کے بس گفتگو نو سمیٹ دئیے۔ حضور نے یہ تے فرمایا کہ قبرستان جاؤ، یہ بھی فرمایا دعا منگو، قرآن بھی کہہ رہا ہے تے فرمان بھی آ رہا ہے۔ آؤ ذرا حضور دی سیرت طیبہ پڑھیے تے پتہ کریے حضور پاک بھی اپنی زندگی کدی والدین چو کسی دی قبر تے گئے نے؟ سرکار نے کدی حاضری دیتی ہے؟ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صرف زندگی ایک حج کیتا ہے۔ کنے حج؟ دعا کرو حضور دے حج دا صدقہ اللہ تعالیٰ منو تانوں ساریانوں حج بیت اللہ نصیب فرمائے۔ ساڈا تے بڑا ارادہ سی اس سال دا بھی، لیکن قدرت نو سے منظور نہیں۔ اے جدو منظوری ہونی ادو پتہ ہی نہیں لگنا تے جڑے ہو آئے نے وہ بھی پہ ترستے نے پھر جائیے۔ اچھا سرکار نے اپنی حیات طیبہ جڑا حج فرمایا ہے اس زندگی دے آخری سال سرکار نے صحابہ نو مدینہ شریف فرمایا سال اساں حج کرن جانا ہے۔ صحابہ کو خبر نکل دی پنڈاں دے پنڈ پہنچ گئی تے لوگ جمع ہو کے مدینہ شریف آ گئے، ہزاراں دی تعداد 1 لاکھ دے قریب صحابہ جمع ہو گئے۔ سرکار نے فرمایا ایڈی کثرت نہ تسی سونا سانو پتہ چلیا ہے اس سال تساں حج تے جانا ہے، اسی بھی تواڈے نال چلاں گے۔ جڑی تساں اچھی سبحان اللہ کیا ہے اے دے نالوں اگے جڑی گل آ رہی ہے او دے نال ڈبل اچھی گل بن جانی ہے۔ میں تو اتھے چاہنا سا تساں اپنی محبت وچ پہلے بول دیتا ہے، اے بھی اللہ قبول فرمائے۔ اگے گل سن لو، حضور اسی تواڈے نال چلاں گے، تسی حج پڑھاؤ گے تے اسی تواڈے مگر حج پڑھاں گے۔ ایتھے کوئی آمدہ میں حضرت پیر جماعت علی شاہ صاحب دے پیچھے نماز پڑھی، میں حضرت امیر ملت دے پیچھے نماز پڑھی، کوئی کہیں دے میں جناب والا چراغ گولڑا سید نصیر الدین نصیر علیہ رحمہ دے پیچھے نماز پڑھی، انہاں دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی، انہاں دے نال عمرے تے گیا، حج تے گیا۔ کوئی آندا جناب میں قبلہ بابو جی سرکار علیہ رحمہ دے مگر نمازاں پڑھیاں، اسی انہاں دی ماہیت وچ سفر کیتا ہے۔ کوئی آندا ہے الحاج ابو داؤد محمد سعادت رحمت الرحمان انہاں دے مگر میں نماز پڑھی تے جناب انہاں دے ہاتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی۔ او جنہاں انہاں نیک لوکاں دے مگر نمازاں پڑھیاں ہاتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی، کوئی سلطان العارفین دی اولاد دا نام لے رہی ہے، کوئی جناب والا کسی آستانے دا تذکرہ کر رہی ہے، اے پھلے نہیں سماندے اپنے اپنے شیخ کامل دا نام لے کے دستے پھر دینے کہ ایسا انہاں دے مگر نماز پڑھی۔ پھر وہ کتنے خوش نصیب نے جنہ حضور دے پیچھے نمازاں بھی پڑھیا پھر حج شریف بھی پڑھیا ہے۔
کائنات والی توجہ دیا جے میری سرکار دو عالم سب کو صلی اللہ علیہ وآلہ وسلم حج دا موسم جدو بالکل قریب آ گیا سرکار نے فرمایا تیاری کرو صحابہ نے تیاری کر لی حضور بھی جدو تیار ہو گئے سرکار جبہ پہن کے دستار لا کے زلفان نو سوار کے جدو سونا نکلیا تو میرے پیر اعلی حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ نے زلفاں دی گل کمال انداز وچ بیان کی تھی حسن و جمال دی گل وچ کمال بیان کیتا ہے آپ فرماندے نے کوئی زلفاں چھلے ہو چھلے کوئی زلفاں چھلے ہو چھلے سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے او تھلے سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے او تھلے سارے پڑھو سارا جگ سونا ہے میرے آقا ویکھ لو مینوں ایک گھنٹے دے قریب ہو گیا واز کر دیاں میں چاہنا واز زیادہ ہوئے تے شعر تھوڑے ہونے حافظ محمد الیاس صاحب دی کوشش ہے تے حکم ہی ہے شعر زیادہ نال پڑھیا کرو ساڈے بندے بڑے خوش رہندے نے تقریر نال تسی خوش ہو جایا کرو شعر جتھے آ جائے او ثواب حافظ نہ دے کھاتے پا دیا کرو ہیں ونڈ ونڈ اچھا اللہ تعالیٰ تو ان سارے نو برکت عطا فرمائے یہ شعر بھی ایک تقریر دا حسن ہے ادھے نال مزید روحانیت دا سلسلہ آباد اچھا توجہ سرکار زلفاں سوار کے تشریف لے آئے تو جدو سرکار آئے صحابہ نے حسن و جمال ویکھیا تو ٹک ٹکی لا لئی حسن و جمال مصطفیٰ وچ سارے گم ہو گئے حضور فرمائے صحابہ جی سونا فرمایا سواریاں تے سوار ہو جاؤ سارے سوار ہو گئے حضور بھی سوار ہن بندے بہتے تے سواریاں تھوڑیاں ایک ایک سواری دے تے سواری دی جسم دے لحاظ نال تین دن تے چار چار مسافر سوار نے ادھے پیدل ادھے سوار فیصلہ کی کیتا گیا اے جڑے سواریاں تے سوار نے ادھا سفر سواریاں تے کرن گے اگا چل کے ادھا پیدل چلن گے جڑے پیدل نفرو سوار ہون گے اے فیصلہ ہو گیا سرکار نے قافلہ توڑ دیتا تے جدو مدینہ المنورہ دی وادی وچوں قافلہ نکلیا مدینے دیاں گلیاں جو قافلہ مدینے دے بازاراں جو قافلہ کیڑا قافلہ نورانی قافلہ او طیب قافلہ کیوں نہ میں طیب آکھاں جدی قیادت اللہ دا حبیب پیا فرماندا ہے حضرات نورانی قافلہ طیب قافلہ پکیزہ قافلہ عمدہ قافلہ حسین قافلہ جمیل قافلہ لیس کمثلہ فی دنیا اس قافلے دی مثلی پوری دنیا دے کوئی نہیں کائنات والی توجہ دیا جائے اللہ اکبر کبیرہ ایک قافلہ جدو مدینہ المنورہ دی وادی جو باہر نکلیا اگے ایک مقام ہے اس مقام تے دو رستے ہوندے نے تے دوویں رستے مدینہ شریف جاندے مکہ شریف جاندے نے مدینہ والوں مدینہ شریف تو مکے وال جا رہے نے اس مقام تے سرکار نے فرمایا اے صحابہ اس مقام تے قافلہ روکو کائنات والیو قافلہ روک دیتا گیا میرے کریم نبی نے فرمایا صحابہ تواڈے نال ایک مشورہ کرنا ہے صحابہ کہن لگ پے حضور تسی حکم دیو اسی عمل کران گے میرے کریم نبی نے فرمایا نہیں صحابہ تواڈے نال مشورہ کرنا ہے اے بھی رستہ مکہ شریف جاندا ہے اے بھی رستہ مکہ شریف جاندا ہے صحابہ میں جانا وا ادھروں دی چلیے غلاماں وچوں ایک غلام بولیا حضور تساں فرمایا ادھروں دی چلیے ادھروں تے بڑا ولا پینا رستہ تے ہے قریب ہے ادھروں جلدی پہنچ جانے
साडे कोल साजो समान भी थोड़ा है, सवारियां भी थोड़ियां ते सवार ज्यादा, अद्धे सवार अद्धे पैदल ने। हजूर रस्ता भी है करीब है, इधरों तो बड़ा लंबा वला पैने, हजूर इधरों बड़ा दूर पैने। इन्नी गल जो गुलाम ने की ते मेरे करीम नबी दिया अखां विचों अंसू निकल आए ते सहाबा ने पूछया हजूर इधरों जान की वजह की है? मेरे करीम नबी ने फरमाया ए सहाबा मैनू इल्म रस्ता तो है करीब है, लेकिन मैं इधरों तो जाना चाहना इस रस्ते ते मुकामे अबवा ते मुकामे अबवा दे मेरी मां तय्यबा ताहिरा दी कब्र मुबारक है ते मैं हज करन चला वा ते मैं चाहना वा हज करन तो पहला मैं मां दी कब्र ते नाले सलाम कर जावा ते नाले उम्मत दी बख्शिश दी दुआ कर जा। जिंदा मेरे करीम नबी दी अखां में आंसू आ गए। फरमाया मैं चाहना मैं मां दी कब्र दे सलाम करा उम्मत दी बख्शिश दी दुआ। सहाबा दियां चीखां निकल गई, रोन लग पे ते की आंदे ने लब्बैक या रसूल अल्लाह सल्लल्लाहु। हजूर जिन्ना मर्जी वला पवे असी हुण इधरों ही चलांगे। सहाबा कहंदे ने सफर शुरू हो गया, उठाओ जरा इस सफर दी दास्तान तरीके हज नूं पढ़ो जरा। जदों मेरे करीम नबी चले कायनात लियो, सहाबा कहंदे ने सफर जारी सी, सानू नहीं पता मुकामे अबवा दी वादी दा रकबा कितों शुरू होंदा है। मुकामे अबवा दी वादी दा रकबा कितों शुरू होंदा है सानू खबर ही नहीं सी, सानू पता ही नहीं सी। एक मुकाम आया, हजूर पाक ने अपनी सवारी खाली कर दी थी, हजूर पैदल चलन लग पे। उम्मुल मोमिनीन मेरी ते तेरी अम्मा जान अम्मा शाह सदीका सदीका कायनात दीगर अज़वाज सब पैदल, उम्महातुल मोमिनीन पैदल, नबी दी औलाद सब जनाब पैदल, मौला अली भी पैदल, जनाबे हजरत अबू बकर, जनाबे उमर, जनाबे उस्मान, जनाबे मौला मुर्तजा सारे गुलाम पैदल टुर पे। करीब हो के जनाबे सिद्दीक अकबर अर्ज की थी सोनिया इथे पैदल चलन की वजह की है? मेरे करीम नबी दी अखां नम ते फरमाया सहाबा सामने वेखो, सामने एक टिल्ला है। सरकार फरमाया उस टिल्ले दे उत्ते वेखो ओ मेरी मां दा मिज़ार है। सहाबा उस हदूद विच किवें मैं सवारी दे बैठा रवां जिस जमीन दे गोद विच रखबे विच मेरी मां आमिना आराम पई करदी है। सहाबा भी हजूर दे नाल पैदल चल गए। मां दे मिज़ार ते जदों सरकार पहुंचे, हजूर ने मां दी कब्र ते सलाम कीता। अपनी वालिदा नूं सलाम करन तो बाद हजूर ने उम्मत दी बख्शिश दी दुआ फरमाई है। कायनात लियो नबी दे वालिदैन ते पहले ही बख्शे किसी आम दे वालिदैन नहीं, इमामुल अंबिया दे वालिदैन ने। इस निस्बत नाल उन्हां दा दर्जा बड़ा बुलंद है। हजूर ने उम्मत दी बख्शिश वास्ते दुआ फरमाई। कायनात लियो मेरी सरकार ने एक रात दा पड़ाओ आखिया डालो ए सहाबा मैं चाहना वा अज दी रात मैं मां दी कब्र ते गुजारा। अज दी रात मैं मां दी कब्र ते गुजारा।
صحابہ کہندے نے ساری رات حضور اپنی والدہ دی قبر دے کول بیٹھے رہنے تے سرکار نے اپنی ماں دی قبر دے انج ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے ماں نال گلاں وی کیتیاں، اے میری مقدس ماں اج ویکھ تیرا محمد آیا ہے، پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ او جنہ دی ماں دنیا تو ٹر گئی ہے، باپ دنیا تو ٹر گئے نے، تسی انہاں دی قبراں تے جا کے دعا منگ دے ہو اللہ قبول کرے۔ لو اج جو سنیا جے انج جا کے بھی کدی تذکرہ کر کے ویکھیا جے کہ سارے وجود وچ روحانی ہلچل نہ پیدا ہوئے تے تاں آکھیا جے سلام کر کے ماں دی قبر تے ہاتھ رکھ کے آکھی اے ماں اج تیرا پتر عبدالحمید آیا اپنا نام لے کے اس رسی کر کر کے آکھیا ماں تنو سلام کرنا آیا، ماں ملاقات لے آیا، کائنات لیو ذرا ماں دے نال اپنی گفتگو باپ دے مزار تے گفتگو کر کے دیکھو، پورے وجود وچ ایک روحانی سلسلہ آباد ہو جائے گا۔ او لوکو میرے کریم نبی اپنی والدہ دے مزار تے ہاتھ رکھ کے آکھیا اے میری مقدس ماں اج تیرا محمد آیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ماں اج میں مکے جا رہا جتھے میری ولادت ہوئی ہے، ماں اج میں مکے چلنا حج دے سفر وچ ماس مکے جا رہا جتھے میرا بچپن گزری ہے، شباب گزری ہے، اے ماں جنہ گلیاں چ میں سنایا لا الہ الا اللہ، جنہ بازاراں چ میں سنایا لا الہ الا اللہ، جنہ پہاڑاں تے میں سنایا لا الہ الا اللہ، اے میری مقدس ماں جتھے میں اظہار نبوت اعلان کر کے لا الہ الا اللہ دا درس دیندا رہا کہ جدوں میں لا الہ الا اللہ دا درس دینا سا کافر مینوں پتھر مار دے سن، دھکے مار دے سن، نازیبا کلمات کس دے سن۔ اے میری ماں تسی اج ہوندیاں ویندیاں تے صحیح اللہ نے محمد نو کنیاں شاناں عطا فرما چھڈیاں نے۔ حضرات میری سرکار نے پوری رات اپنی والدہ دے مزار تے گزاری، ساری رات والدہ دے مزار تے دن چڑھیا نا تو سرکار نے فرمایا صحابہ تیاری کرو سفر دا آغاز کریے۔ صحابہ تیار ہو گئے، صحابہ کے اندر اسی سرکار بل پہ بنیا، فرمایا چلو سفر دا آغاز۔ ان سب کھڑے نے، سرکار اگے لگن تے مگر کوئی ٹورے نہ ہے۔ صحابہ حضور دے انتظار میں سرکار چل رہا تے میری سرکار ہے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے متعلق صحابہ کہندے نے حضور جدو ماں دے مزار تو ٹورے چند قدم ٹور لین تے حضور رک جان، مڑ کے انج ماں دی قبر ول ویکھن۔ حضور چند قدم ٹورن تے ماں دے مزار ول۔ میرے توڑے واسطے شاعر نے بڑے کمال دی گل کیتی ہے، ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماما نل پیار کر لو، ماما جنت دیاں ٹھنڈیاں
نے چھاواں تے ماواں نل پیار کر لو نہیں جے لبنا نگاہ پر چھاواں تے ماواں نل پیار کر لو پہلے بھی قیامت سے دنیا تے آئی سی چلی جدوں دنیا تو آمینہ مئی سی سونا رو رو کے دیندا سی دہائیاں اے ماواں نل پیار کر لو تسی پڑھو ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماواں نل پیار کر لو سب پڑھو ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماواں نل صحابہ کہندے نے حضور اس وادی چوں نکلن تک مڑ مڑ کے اپنی ماں دے مزار وال پہ ویندے نے سجنا حضور پاک دا قبر تے جانا نبی دا فعل امت واسطے تعلیم ہے نبی دا فعل امت واسطے تعلیم ہے اگر قبراں تے جانا حرام ہوندا دعا منگنی حرام ہوندی تے سرکار کدی آپ تشریف نہ لے کے جاندے یہ دوتے میں باس کردہ رہا ذکر کردہ رہا تذکرے کردہ رہا بڑا طویل موضوع ہے آئندہ جمعہ چکے ذوالحجہ شریف دا جمعہ ہونا ہے اس عظمت والدین دے حوالہ نال از والد دے مقام ہوتے میں ڈسکس کرنا چاہنا سا اے ہون انشاءاللہ تعالیٰ عید و بعد کسے جمعے تے آئے تے پھر اے دوتے بھی انشاءاللہ تبصرہ کرانگے مزید عظمت والدین دے حوالے نال کچھ چند سارے گزارشات وڈے ذہن نشین کرانگا آئندہ جمعہ انشاءاللہ جد الانبیاء سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دے اللہ تے زندگی دے اتے چند ساریاں گزارشات عرض کرانگا اور آخر تے ایک گل تواڈے کولوں بھی پاس کرانی ہے تسی منو صرف گل دسو جڑے پاکستان دے لوگ ہو اور اے میڈیا دے ذریعے باہر بھی گل چلی جانی ہے جتھے جتھے پاکستان دے لوگ رہندے نے وہ اس گفتگو نو سنن گے وہ بھی تھلے اپنے کمنٹس دی صورت میں جواب دے دیں گے اے ملک جڑا ہے کس نا تو حاصل کیتا گیا ہے ایڈی اونچی آواز نال بولنا ہے کہ تہاڈی آواز ایتھوں نکلے تے مکے بھی ہوا وچ پہنچے تے مدینے بھی سلام عرض کرے قائد اعظم نے آکھیا سی پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا محمد الرسول دستور ریاست کیا ہوگا دستور ریاست کیا ہوگا تے پاکستان دی قومی اسمبلی دے اندر نیشنل اسمبلی دے اندر پاکستان مسلم لیگ نون دا بہت بڑا لیڈر خواجہ جدے نانل محمد بھی ہے محمد آصف اس نے نیشنل اسمبلی جو کھلو کی آکھی ہے پاکستان دے اندر کسے مذہب نو کسے مذہب دے فوقیت حاصل نہیں خواجہ محمد آصف صاحب پہلے نمبر دے اپنا اعلان کرو کہ تسی مسلمان بھی ہے وہ کہ نہیں چونکہ تو آجے والد نے مرزیاں دی طاقت بنائی سی تو آجے والد نے مرزیاں واسطے بڑے رستے ہموار کیتے سن سانو تو آجے سے جملے دے شک پہ گیا ہے کہ تسی مسلمان بھی ہے وہ کہ نہیں لہذا پہلے اے دسو کہ تسی مسلمان ہو پھر اے دسو تساں جڑی گل دوبارہ کی تھی خواجہ محمد آصف کہ میں قانون دے مطابق گل کر رہا پاکستان دے آئین دے اندر لکھے ہے کہ پاکستان دا قانون جڑے او اسلام تے قرآن
مذہب جڑا ہے جڑا اللہ نو دین پسند آیا وہ دین کیڑا ہے؟ بولو دین کیڑا ہے؟ اچھی بولو دین کیڑا ہے؟ خواجہ محمد آصف صاحب اسی تو انو بڑے ادب نال کہہ رہے ہیں سانو مجبور نہ کرے آجے کہ اسی سڑکاں تے نکلیے چوکاں میں چاہیے چونکہ ہن حالات ایسے نہیں لیکن اگر مجبور تساں کیتا تو پھر سانو نکلن لگیا بھی دشواری نہیں اسی رویے یا نہ رویے سانو کربلا دے حسین نے دسیا کہ قیامت دیا دیواراں تک اسلام دا پرچم بلند رہنا ہے او دی وجہ ہے اسلام نو کسے دے خون دی لوڑ نہیں اینو حسین نے بچیاں دا بھی خون دیتا ہے جواناں دا بھی خون دیتا ہے بڑھیاں دا بھی خون دے کے آکھیا ہے اسلام تیری دوستی حسین نہ لگی سی اینا خون دیتا ہے قیامت تک نہ کسے بچے دا خون تینوں نہ کسے جوان دا نہ کسے بزرگ دا تینوں پروان چڑھا دیتا ہے قیامت تک اسلام ہرا بھرا ہی رہے گا خواجہ محمد آصف صاحب ایدے تے معذرت تے معافی ضروری ہے تے توبہ ضروری ہے فوری طور تے اعلان کرو دوسری مرتبہ تسا کھڑے ہو کے آکھیا میں آئین پاکستان دی گل کیتی ہے اتے ہاں اقلیت نو تحفظ حاصل ہے پاکستان اندر عیسائی رہ رہے ہیں اقلیت حاصل ہے وہ اپنا آزادی نال زندگی بسر کرن سانو مسلمانوں نو کوئی تکلیف ہے ہندو اقلیت نے وہ خوشی بخوشی زندگی آزادی نال گزار رہے ہیں سانو ہندوؤں دی کوئی تکلیف ہے نہیں تے تواڈی حمایت وچ فواد چودھری نے آکھیا کہ خواجہ محمد آصف نے گل ٹھیک کیتی ہے انہاں ساریاں دا مشن ایک ہے اے ساریاں پارٹیاں یہود و نصارہ دے جنڈے تے کٹھیاں ہو جاندیاں نے تے جمع ہو جاندیاں نے جنہ دی حمایت کیتی ہے وہ بھی توبہ کرن پاکستان دے آئین دے اندر درج ہے اے اسلام دے نا تے ملک حاصل کیتا ہے اے تے سب تو اللہ جڑا مذہب ہے وہی مقدم ہے او کیڑا دین ہے دین یل اسلام اور اے پاکستان کے اندر سمجھ نہیں آندی کہ قومی اسمبلی چ بہن والے جاہل نے یا پڑھے لکھے نے کدی یہ دستوں کی ربان ہوندے نے کدی یہ گالم گلوچ کر دے نے کدی یہ ٹاک شو تے بہ کے گالم گلوچ تے کدی تھپڑ مار دے نے تسی ذرا مشاہدہ تے کرو نا مولوی دو لڑ پین تے صرف پاکستان ہی نہیں پوری دنیا دے لبرل انہوں نے آواز اٹھانے نے دیکھو جی دیندار طبقہ اے جنہاں نو تسی پڑھے لکھے آندے ہو اے پڑھے لکھے نے کلمہ پڑھ کے بھی جنہاں نو اسلام دی سمجھ نہ آئے اسلام نو ایسے لفنگیاں دی ضرورت نہیں کیا تسی اس گال دی تائید کر دے ہو کہ خواجہ آصف توبہ کرے تے معافی منگے امت مسلمہ کلو تے سارے پاکستانیاں انج ہاتھ پھر ہونے نے جے تساں اس گل دی تائید کرنی ہے تے پھر ہاتھ انج ہونے چاہیے نے خواجہ آصف صاحب اے تے تسی کدلے 1000 نفل دی منت منو کہ میرے 2 جمعے گجراں والے نے اگر اج جمعہ سیالکوٹ ہوندا تے پھر سیالکوٹ دے سارے بازار تے روڈ بند ہونے سن اج پھر چشتی صاحب نے نکلنا سی تے ادو بعد جے تہاڈا بیان نہ آیا تے ادو بعد انشاءاللہ سیالکوٹ آ رہے ہیں خواجہ صاحب اسی اسلام واسطے ایدیاں عظمتاں بیان کرن واسطے بھی تیار ہاں تے اسلام دے نا تو مرن واسطے بھی تیار لبیک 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 یا رسول اللہ لبیک رسول اللہ لبیک نعرہ رسالت اور مینوں ایک گل بڑی اچھی لگی وہ بھی تواڈے نال شیئر کردا جاواں اسلام آباد ایک بندہ اس مقام تے پہنچیا جتھے ہندوؤں واسطے عبادت خانہ مندر تیار کیتا جان لگا
وہ مندر دی جگہ انہاں الاٹ کی تھی. نواز شریف دے دور دے اندر یہ جگہ الاٹ ہو گئی سی. نواز شریف دے دور دے اندر یہ جگہ انہوں ایتھوں تک لیان میں جڑا کردار ہے وہ تحریک انصاف دا ہے. اتھے ایک بندہ پہنچی ہے, انہیں ویڈیو کلپ بنا کے جاری کیتا ہے. جڑے بزرگ بیٹھے ہو تے جوان بیٹھے ہو, میری گل وال تھوڑی جی توجہ دے آ جائے, اور پوری دنیا دے لوگ سنن گے, انشاءاللہ تائید کرن گے. او دی وجہ ہے کہ ممبر رسول تے بہ کے کدی غلط بیانی نہیں کیتی, ہمیشہ حق بیان کیتا ہے. وہ صوفی ٹائپ آدمی ہے کوئی, انہیں آکھیا جی ایتھے مندر بنان لگے نے, جد کہ ایتھے ہندوان دا ایک مکان بھی نہیں. اسی حکمرانے بالا نوانے ہاں, جس طرح پاکستانی عوام مسلمان اپنے اپنے علاقے چ ضرورت دے مطابق مسجدہ بناندے نے, ضرورت دے مطابق مسجدہ بناندے نے. ہندوان دی جتھے آبادی ہے انہاں نو ضرورت ہے تے اپنا مندر اتھے بنان جتھے اور رہندے نے. ٹھیک کہہ رہے ہیں؟ اینج پھر ہونا سی نا, ٹھیک کہہ رہے ہیں؟ ایتھے رکھنا. ہندو اپنے عبادت خانے مندر اتھے بنان جتھے ہندو, پاکستان جتھے جتھے ہندو رہندے, مہربانی ہاتھ تھلے کر لو, جتھے جتھے رہندے نے اپنے مندر بنان, سانو کوئی اعتراض نہیں. اسلام آباد جس مقام تے تسی مندر بنان لگے ہو, اتھے تے کوئی ہندو رہندا ہی نہیں. اتھے تے مامبری سرکار نے, اتھے تے اللہ حضرت گولڑوی پیر مہر علی شاہ آرام فرمان ہے, اتھے حضرت بابو جی سرکار تے چراغے گولڑا سید نصیر الدین نصیر گولڑوی آرام فرمان ہے. تے تھوڑا جا اور پنڈی والو باہر نکلو تے بابا کلیامی علیہ رحمہ آرام پہ فرمان ہے. اور وہ جڑا کلپ انہیں تیار کیتا وہ بہت زبردست جملہ جڑا تو سنانا چاہنا سا. انہیں آکھیا قریب عیسائیاں دی آبادی ہے, وہ جتھے مندر بنان لگے نے وہ دے قریب عیسائیاں دی آبادی ہے, اتھے لائٹ ہی کوئی نہیں, اتھے لائٹ ہی کوئی نہیں. حکمران بالا دی عقل مینوں لگدا ہے کدے کرائے تے ٹر گئی ہے, تے یا پھر کرکٹ کھیڈدیاں ختم ہو گئی کہ جڑی اقلیت قریب بیٹھی ہے انہاں نوں لائٹ دی ضرورت ہے یا مندر دی ضرورت ہے. انہیں کلپ بناندے آکھیا ہے جے تانوں اینی ہمدردی ہے تے اے جڑے خوشی بخوشی ایتھے ڈیرے اپنے وسا کے کلیاں چ بیٹھے نے عیسائی اقلیت, انہاں نوں پہلے لائٹ دیو, تے جتے ہندو رہندے نے انہاں نوں آکھو اپنی مرضی نال مندر پہ بنان جنہاں نوں ضرورت ہے. اے مسلمانہ دی حکومت ہے یا ہندوان دی حکومت ہے؟ اے تانوں بھی سوچنا چاہیے, تہاڈی بھی ذمہ داری ہے. اسی کدی طور تے انہاں نوں مندر بنان دی اجازت, اے چونکہ ساڈے ٹیکس دے پیسے جو انہاں بنانا ہے, اسی بطور مسلمان اس ملک دے محافظ بھی ہاں, اے ملک ساڈے آباؤ جداد نے بنایا ہے. مت کسے وہم وچ حکومت رہے کہ حکومت کی ریٹ کو کون چیلنج کر سکتا ہے؟ ممتاز قادری. مت کسے خیال چ کوئی رہے حکومت کی ریٹ کو کون چیلنج کر سکتا ہے؟ غازی علم دین شہید. مت کسے خیال چ رہے حکومت کی ریٹ کو کون چیلنج کر سکتا ہے؟ غازی عبد القیوم. مت کسے کوئی خیال چ رہے کہ حکومت کی ریٹ کو کون چیلنج کر سکتا ہے؟ غازی ثاقب شکیل ازے زندہ قبر چ نہیں گیا, تانوں نہیں خبر. اے کام نہ کرو. جتھے جتھے ہندو رہندے نے عیسائی رہندے نے انہاں نوں ضرورت ہے اپنے مندر بھی بنان تے اپنے چرچ بھی بنان. ہاں پاکستان وچ قادیانی بھی رہندے نے, انہاں نے اج تک اپنے آپ نوں اقلیت قرار نہیں دیتا. پاکستان دے آئین نوں قادیانی نہیں مندے. انہاں واسطے حکم ہے وے آئین پاکستان دا کہ اپنے بند کمریاں چ بند عبادت خانیاں چ بغیر سپیکر تو بغیر میناراں تو او اپنی عبادت کرن. انہاں نوں بھی آزادی ہے اپنے اندر جو مرضی عبادت کرن, سانو کوئی اعتراض نہیں. لیکن جتھے رہندے نے اوتھے کرن. اسلام آباد تے اسلام والیاں دا ہے. اللہ تعالی حکمراناں نوں سمجھن دی توفیق عطا فرمائے.
اچھا چلو اللہ قبول کرے. سنداں دا فرماؤ.